جی۔ سرکاری نیوز ایجنسی APP، جو کہ گورنمنٹ دی نیوز ایجنسی اے، اس دے وچ سندھی سروس نیوز دی اوہ چل رہی اے، عربی سروس چل رہی اے، انگلش سروس چل رہی اے، بلوچی سروس چل رہی اے، پشتو سروس چل رہی اے، لیکن پنجابی سروس جیہڑی آہی اوہ کوئی وی نہیں۔ اسیں کئی دفعہ اوہناں دے اگے ریکوئسٹ پائی، اوہناں نوں گزارش کیتی کہ جناب تسیں پنجابی سروس جیہڑی اے اوہ شروع کرو، لیکن اوہناں ہمیشہ ساڈے اگے اک مدعا رکھیا۔ اوہناں آکھیا کہ بھئی پنجابی میڈیا ہے کتھے؟ نہ پنجابی دے اخبارات کم کر رہے نیں، نہ کوئی ٹی وی چینل کم کر رہے نیں، تے اسیں کیہدے واسطے اسیں ایہہ سروس شروع کریے؟ کسے حد تک اگر ویکھیا جاوے تاں اوہناں دی گل جائز وی آہی، لیکن کیونکہ پاکستان دی 60% توں ودھ جیہڑی آبادی اے اوہ پنجابیاں دی اے، تے اوہناں واسطے کوئی میڈیا the plate form ہی نہ ہووے، ایہہ بہت وڈی زیادتی اے۔ تے اسیں اوہناں نوں ایہہ ریکوئسٹ کردے آں کہ بھائی میڈیا بن جائے گا، آ جائے گا، تسیں کم از کم کجھ شروع تے کرو، لیکن ایسا نہ ہو سکیا۔ لیکن ہن گزارش اے کہ سن ٹی وی دے نام دے نال اک ڈیجیٹل چینل جیہڑا اوہ وی چل رہیا اے۔ سماں آلیاں وی اک ڈیجیٹل دے اتے اوہناں وی پنجابی پروگرام شروع کیتے ہوئے نیں۔ اس توں علاوہ ایکسپریس آلے جیہڑے نیں، اوہناں نے ایہہ تسیں ویکھو چوپال دے نام دے نال ٹی وی چینل جیہڑا پراپر ٹی وی چینل ایہہ شروع کر لیا۔ آکھن دا مطلب ایہہ ہے کہ ہن پنجابی میڈیا جیہڑا ہے اوہ پراپر سٹارٹ ہو چکیا ہویا ہے، اخبارات وی کم کر رہے نیں، ٹی وی چینل کجھ proper T V channel, satellite channel اور کجھ ڈیجیٹل چینل جیہڑے نیں اوہ وی چل رہے نیں۔ کیا ہن APP کول کوئی جواز رہ جاندا ہے کہ اوہ پنجابی سروس جیہڑی اوہ نہ شروع کرے؟ APP جیہڑا جو کہ ٹیکس دے پیسے دے اتے چل رہیا ہے، اس وچ 60% توں ودھ آبادی پنجابیاں دی ہے، پنجابی وی ٹیکس دیندے نیں، تے اوہناں دا پیسہ وی جیہڑا ہے اس دے وچ استعمال ہوندا ہے۔ تے کیا 60% آبادی والا جیہڑا پنجاب ہے، کیا اوہناں دا حق نہیں ہے کہ اوہناں دے حوالے نال اوہناں دی زبان جیہڑی ہے اس دی سروس وی APP والے فوری طور تے شروع کرن؟